سب توں پہلے آپ سے ہمارا پہلا سوال یہ ہے۔ جی۔ کتنے پرسنٹ اس گل چ حقیقت آ کہ alien this time, this earth تے اویلیبل ہے نیں، موجود نیں؟ ایہہ تہاڈے حساب نال یا تہاڈی تحقیق دے حساب نال کنے پرسنٹ حقیقت آ؟ بھاویں اک وی آ۔ Well, there are 100% chances that the aliens do exist and they are. لے آ دیکھیو، بھاجی، میں تہانوں کہیا نا، اوہ تے 2024 چ دنیا ختم کری بیٹھا سی، کیوں ایہہ نہیں کیہا؟ نہیں یار، اوہناں دی اوہنے جیہڑی گل کہی، استاد جی، تسیں تیری ریڑھی تے کرو ایہہ وچ۔ میں ایلین آں؟ اور؟ بھائی نے گل سن لین دیو۔ ایہناں تاں اچھا۔ کنے پرسنٹ سر؟ سدھی صحیح دسو۔ So there are 100% chances, actually, as per a research by Pentagon, there are 100% chances that the aliens do exist and they are about to invade the earth. اوہ کہہ رہے نیں کہ 100% کنفرم آ کہ ایس ٹائم اس دنیا دے وچ، ایس خطے چ، ایس زمین تے، پوری تے ایلین ہے نیں۔ تے رہن، ادھا کرایہ دئیے، ادھا اسیں دئی جاواں گے۔ Do you like something and this available in office alien? نہیں، آفس نہیں یار۔ دنیا دی گل ہو رہی۔ آفس ایلین توں وی اگے دیاں چیزاں نیں۔ آفس تے ویلین نیں۔ ٹوٹلی۔ ٹوٹلی ویلین۔ گھروں باہروں ویلین۔ اچھا بھائی، ایہہ دسو کہ کس ملک چ نیں، کچھ آئیڈیا ہیگا؟ They are all over the world. Hare country چ نیں؟ In every country, yes. Pakistan چ وی ہونے؟ Oh, yes, of course. تے بھاجی، انگریز بھائی ہلی تے کدوں جو جھولا پین ڈیا، ہلکا جیہا سیٹ ہو کے بیٹھو۔ What is the meaning of alien? Aliens ہے کی نیں استاد جی، پہلے؟ تسیں اس چیز نوں پروف کر سکدے ہو کسے طریقے نال؟ ہاں جی، پینٹاگون جیہڑا امریکہ دا سب توں وڈا سیکرٹ ادارہ ہے۔ اوکے۔ اینا سیکرٹ ہے کہ پوری دنیا جاندی اس ادارے بارے چ۔ اوہناں دیاں گلاں تسیں کری جاندے ہو۔ اوئے، اینا سیکرٹ آ، بچے بچے نوں پتا اوہدا۔ اچھا۔ واہ بھئی واہ، کیہڑا سیکرٹ؟ ایہی تاں میں کہہ رہیا کہ پوری دنیا نوں پتا ہے۔ پوری دنیا نوں پتا۔ پینٹاگون نے نا 2 سال، 3، 4 سال پہلے نا اک 40 منٹ دی ڈاکیومنٹری پبلک کرتی اوہناں نے۔ اس ڈاکیومنٹری چ، اوہ ڈاکیومنٹری کتھوں آئی؟ ویڈیوز بنیاں مختلف، جدوں اچھا، ڈاکومنٹری ہوتا ہے؟ ڈاکیومنٹری ہوتا ہے۔ ڈاکومنٹری ہوتا ہے یار، یہ کیا ہے؟ ڈاکومنٹری ہوندا۔ ڈاکومنٹری نہیں ہوندا، ڈاکومنٹری۔ ہن اگوں اوہنوں انگلش نہیں آئی تے اوہنے اردو چ کر لیا۔ ڈاکیومنٹری۔ ڈاکومنٹری ہوندا، اوہ کہندا ڈاکیومنٹری۔ یار، میں انگلش اس کر کے بند کیتی، تسیں غلط ترجمہ کری جاندے۔ نہیں تو پھر تو ڈاکیومنٹری کیوں کہہ رہے ہیں؟ ڈاکومنٹری ہوتا ہے، DO ہوتا ہے، DO۔ DOCU، documentary. سر، لفظ ہوندا ڈاکومنٹری۔ ہاں، ہاں، دیکھ۔